سیکیورٹی خدشات، ایس پی اڈیالہ جیل نے بشریٰ بی بی نوں عدالت وچ پیش نہ کیتا۔ سپرنٹنڈنٹ اڈیالہ جیل راولپنڈی نے بشریٰ بی بی دے خلاف 9 مئی دے مقدمات دی تفتیش تے جسمانی ریمانڈ دے معاملے تے انسداد دہشت گردی عدالت دے جج نوں خط لکھ دتا۔ ایس پی اڈیالہ جیل نے خط وچ لکھیا ہے کہ سیکیورٹی وجوہات دی بنا تے اڈیالہ جیل وچ اج سماعت ممکن نہیں۔ جیل وچ 190 ملین پاؤنڈ دی سماعت وی ہونی ہے۔ بشریٰ بی بی نوں سیکیورٹی وجوہات دے باعث پیش نہیں کیتا جا سکدا۔ ایس پی جیل دے خط تے وکلا صفائی نے کہیا ہے کہ عدالتی احکامات دے سامنے سپرنٹنڈنٹ جیل دے خط دی کوئی قانونی حیثیت نہیں۔ عمران خان نے ملک دے خلاف سازشاں کیتیاں تے فیض حمید ایہناں دے نال شامل سی، عطا تارڑ۔ اسلام آباد وچ پریس کانفرنس کردے ہوئے عطا تارڑ نے کہیا ہے کہ نواز شریف دی قیادت وچ مسلم لیگ نون نے ہمیشہ عوام دی خدمت کیتی۔ ایہناں نے ملک وچ ترقیاتی منصوبہ دا آغاز کیتا، پہلی موٹروے تعمیر کرائی، ملک وچ موٹرویز دا جال وچھایا، سرمایہ کاراں نوں سہولت فراہم کیتیاں تے ہن ایہناں دی قیادت وچ پنجاب حکومت نے بجلی صارفین نوں سہولیات فراہم کر کے احسن اقدام اٹھایا۔ فوج وچ گرفتاریاں دے معاملے تے ایہناں نے کہیا ہے کہ پاک فوج وچ خود احتسابی دا اپنا میکانزم ہے۔ اک سیاسی لیڈر نے ملک وچ انتشار تے تقسیم دی سیاست نوں پروان چڑھایا۔ ایہناں نے ملک وچ بدامنی پھیلان تے ملکی سالمیت دے خلاف سازشاں کیتیاں۔ جنرل ریٹائرڈ فیض حمید نے ایہناں دی سازشاں وچ شامل سن۔ پی ٹی اے نے غیر قانونی سمز دی مرحلہ وار بندش دا آغاز کر دتا۔ پہلے مرحلے جعلی سمز تے منسوخ شدہ شناختی کارڈز تے سمز بند ہونا شروع ہو گئیاں۔ ذرائع دے مطابق نادرا توں حاصل ہون والے ڈیٹا دی بنیاد تے غیر قانونی سمز نوں بلاک کیتا جا رہیا ہے۔ دوسرے مرحلے چ ایکسپائر شناختی کارڈز تے رجسٹرڈ سمز نوں بند کیتا جائے گا تے تیسرے مرحلے چ فوت شدہ افراد دے نام تے رجسٹرڈ سمز نوں بند کیتا جائے گا۔ ذرائع دے مطابق موبائل سمز دی بندش توں قبل صارفین نوں آگاہی پیغامات بھجوائے گئے تے ایہناں دے پیغامات وچ سمز دے متعلق ڈیٹا نوں اپڈیٹ کرن نوں کہیا گیا ہے۔ طاقتور مونسون سسٹم بلوچستان تے اثر انداز، مکاناں تے فصلاں نوں نقصان، 10 افراد زخمی۔ پی ڈی ایم اے بلوچستان دے مطابق سسٹم دے باعث کوہ سلیمان تے کیرتھر رینج وچ موسلادھار بارش ہوئی تے بعض مقامات تے اج طوفانی ہواواں چلن دا امکان ہے۔ ڈپٹی کمشنر نے دسیا ہے کہ طوفانی بارش تے آندھی توں نظام زندگی شدید متاثر ہویا۔ سیلابی ریلاں تے آندھی توں درجناں مکانات تباہ ہو گئے، جدکہ ٹوبہ اچکزئی، ٹوبہ کاکڑی، قلعہ عبداللہ، پشین تے زیارت وچ فصلاں نوں نقصان پہنچا۔